بسم اللہ الرحمن الرحیم۔ امید کرنا سارے ویر خیریت نال ہون گے، اللہ تعالیٰ تہانوں تندرستی دیوے۔ تے یار، ساڈے ول تاں موسم تہانوں پتہ ہجے گرم ہی ہے۔ تے منڈی آئے ساں، منڈی بہاؤالدین۔ ایتھے ماشاءاللہ بارش ہون ڈئی ہے، موسم بڑا پیارا بنیا، بدل شدل بنے نیں، آ ویکھو، ٹھیک ہے، بڑا جیہا پیارا موسم ہو گیا ایتھے۔ چلو، اوتھے نہیں تے ایتھے ہی سہی، انجوائے تاں ہوئی نا۔ بارش دا مزہ آؤن ڈیا، یقین کر، موسم وی تھوڑا جیہا کھل گیا بارش نال۔ تے ایہدے نال، بارش پین نال کوئی تھوڑیاں جیہڑیاں بیماریاں نیں، کھانسی، نزلہ، زکام، ایہہ وی ذرا گھٹ ہو جائے گا۔ تے دعا کرنے آں اپنے علاقے چ وی بارش پوے، ٹھیک ہے۔ تے باقی تہانوں اج ایتھے اپنے بیلی نیں، اوہناں دا باغ وی ہے کنوآں دا، ٹھیک ہے، اوہدی وی وزٹ کراواں گے تے نال امروداں دا وی ہے، اوہ وی وزٹ کراواں گے، ٹھیک ہے۔ تے تھوڑی دیر تک چلنے اودھر نوں۔ ہوا بڑی ٹھنڈی ہے بارش دے نال، بہت ہوا تیز چلن ڈئی ہے۔ آہ میں تاں اک درخت دے تھلے کھلوتا، نال گڈیاں کھلاریاں نیں درخت دے تھلے۔ تے آہ رکدی ہے بارش، فیر تہانوں باغ دا وزٹ کرانے آں، ٹھیک ہے۔ تھوڑی جیہی بارش رک جاوے۔ آہ جی تھوڑی جیہیاں کنیاں رکیاں تے میں کہیا ویراں نوں وکھا لئیے باغ ذرا۔ ایہہ ویکھو، بوٹا بھریا پیا، تنیا پیا۔ ٹھیک ہے، اس واری پھل وی ٹھیک ہے۔ ڈاکٹر صاحب دا نا ہر واری تھوڑا جیہا پھل جیہڑا کمزور ہو جاندا، دانا چھوٹا رہ جاندا۔ تے اس واراں دا ماشاءاللہ ٹھیک ہے ماحول۔ ایدھر ذرا پانی لگا ہویا ویکھو نا، اگاں جا کے نہیں وکھانا، دوسری سائیڈ تے کوئی نہیں لگا۔ ایہنوں ویکھنے آں۔ ایہہ ویکھو، ایہہ جی اپنا کنو نیں، مالٹے۔ ایہہ ویکھو، اجے تھوڑا جیہا کم کچا ہی ہے۔ اجے وی وچ نا ہے، صحیح ہے۔ ویکھو نا، پھل جیہڑا بڑا کمزور ہے۔ ایہہ ویکھو، ایہہ ہن چھوٹے چھوٹے دانے نیں، ٹھیک ہے۔ تے آہ ماشاءاللہ آہ تگڑا، ایتھے کئی کئی بوٹیاں تے ہے نیں، کئی کئی بوٹے چنگے نیں پئے۔ ہن جیویں تہانوں وکھانا واں، آہ ویکھو نا، ایہہ جیہڑا بوٹا ہے، آئے ہائے ہائے، تریڑ وی بہت ہے۔ کری چلو، تہانوں وکھا دینے آں۔ آہ ویکھو، ماشاءاللہ، ماشاءاللہ، ایہہ بھرے پئے آ بوٹا، تنیا پیا۔ ایہہ ویکھو۔ نہیں، اس وار وی پھل چنگا تگڑا ہے۔ اک توڑ کے ویکھ لینے آں۔ اصل باقی وزٹ تہانوں کراواں گے۔ ہن تاں تریڑ اینی آ، دو کو دانے میں توڑے نیں، نالے کھانے آں۔ ایہہ ویکھو، تقریباً 5-10 کلیاں چ باغ آ۔ اج تاں موسم وی بڑا پیارا ہے۔ اگاں امروداں دا ہے، لیکن یار ہن نا اوتھے جا نہیں سکدے، ٹھیک ہے۔ باقی ماشاءاللہ بہت اچھا ہے اس وار باغ، پھل وی چنگا تگڑا لگیا، ٹھیک ہے۔ تے اللہ تعالیٰ ایہناں دے نصیباں چ کرے۔ باقی انشاءاللہ کوئی وزٹ امروداں دا تاں میں کرا نہیں سکیا، تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو، ٹھیک ہے۔ تے انشاءاللہ فیر ملاقات ہوئے گی۔